السلام علیکم جی۔ تہذیب عافی صاحب دا اک شعر ہے کہ توڑے کہیں جا تے یار ٹکرن، اساں مونڈھے تے بیٹھک چائی ودے ہاں۔ او خط تاں ولدا دیوے یا نہ دیوے، اساں ڈینہہ رات عینک چائی ودے ہاں۔ تے بیٹھک اچ خوش آمدید جی۔ ایہہ ساڈا پنجابی چینل ہے، پنجابی بیٹھک دے ناں توں۔ اور اس چینل بنان دا جیہڑا مقصد ہے، او ایہہ ہے کہ پنجابی رنگ، پنجابی ثقافت، پنجابی لوکاں دا رہن سہن، پنجابی کھانے اور پنجاب دے جیہڑے مسائل ہن، انہاں نوں بڑے ہلکے پھلکے اور مزاح دے انداز نال تہاڈے نال سانجھا کیتا ونجے۔ اچھا، بہت ساریاں جیہڑیاں شخصیات ہن اور پنجاب دیاں وڈیاں منیاں پرونیاں شخصیات ہن، انہاں دے بہت سارے کانٹینٹ دستیاب ہن، مل سکدے ہن، لیکن زیادہ تر جیہڑا کانٹینٹ ایون پنجابی ادب دا وی ہے نا، او وی اج کل اردو چ کریئیٹ ہو رہیا، اردو چ بن رہیا۔ تے ساڈا ایہہ پنجابی بیٹھک بنان دا جیہڑا مطلب ہے خاص، او ایہہ ہے کہ پنجابی اور سرائیکی زباناں نوں پروموٹ کیتا ونجے، انہاں نوں دنیا دے سامنے لے کے آیا ونجے، اور فیر ایہہ ہے کہ ہلکے پھلکے انداز نال جیہڑا پنجاب دے مسائل ہون، چاہے او سیاسی ہون، سماجی ہون، معاشرتی ہون یا مذہبی پہلوآں تے اگر گفتگو کیتی ونجے تے ہلکے پھلکے انداز نال کیتی ونجے۔ پنجاب دے ایجھے ہیرو نال تہانوں ملایا ونجے جنہاں نوں اسی نہ جاندے اور جنہاں بہت اچھیاں اپنے شعبے چ خدمات سر انجام دتیاں، لوکاں واسطے جو فائدہ مند ہوئے، اور ایجھے لوکاں نال تہانوں ملوایا ونجے جیہڑے لوک جیہڑے ہن اس دنیا دی دھوڑ مٹی چ کدی پوشیدہ ہو گئے، کدی بھیڑ بھاڑ وچ پوشیدہ ہو گئے۔ انہاں دا کم بظاہر بہت کمال کم ہے، لیکن نظر نہیں آندا۔ تے میرا جیہڑا تعلق ہے او ڈویلپمنٹ پروفیشنل ہاں میں، اور سماجی شعبے نال تعلق ہے، اور ایہدی وجہ توں سفر وی بہت زیادہ رہندا۔ تے دوست کافی عرصے توں کہہ رہے سن کہ تسی کیونکہ سفر کردے ہو اور مختلف شہراں چ مختلف لوکاں نال، مختلف کلچر یا سماج ثقافت نال تہاڈا واسطہ پوندا، تے جیہڑی تسی اکھاں دیکھ تہاڈا حال ہے، او تسی کیمرے دی نظر نال لوکاں نوں وی وکھایا کرو۔ تے اس سلسلے چ شروع کیتا، بڑا، سچی پچھو کہ دلاں اتے ہتھ رکھ کے، کیونکہ میں یا بہت سارے میرے جیہے دوست ہن جیہڑے مطلب شاید گفتگو تے بہت ودھیا کردے ہون، لیکن کدی کیمرے دے سامنے آ کے یا اس طریقے نال اک پیشہ ورانہ یعنی پروفیشنل طور تے انہاں اس طریقے نال کم نہیں کیتا۔ تے پنجابی بیٹھک اک بنیادی طور تے اک چھوٹا جیہا اقدام ہے۔ اسی ویکھنا چاہ رہے ہاں جی کہ اسی پنجاب نوں، پنجاب دی ثقافت نوں، پنجاب دے رنگاں نوں، پنجاب دیاں کھانیاں نوں، پنجاب دے لوکاں نوں، پنجاب دی سپیشلی نوجوان نسل نوں، اوہنوں اسی کس حد تک پروموٹ کر سکدے ہاں، کس حد تک اگے لے کے جا سکدے ہاں۔ اور صرف کوشش کرساں کہ زیادہ توں زیادہ جیہڑا کانٹینٹ ہے او پنجابی چ بنایا ونجے، تے باقی اردو اور انگریزی زباناں وچ وی اگر مطلب بامر مجبوری سانوں کرنا پیا ہوندا تے نکو ہڑ کھا کے اسی او انشاءاللہ کرساں۔ تے لیکن ایہہ ہے کہ اس دا بنیادی مقصد جیہڑا او ایہہ ہے کہ ہلکے پھلکے انداز نال مزاح دے ایلیمنٹ نوں، مزاح نوں شامل کیتے ہویاں وڈی گل ذرا ہلکے پھلکے انداز نال کیتی ونجے تاکہ وڈی گل وی بھاری نہ لگے۔ تے ایہہ ساریاں دوستاں اگے درخواست ہے کہ اس دی حوصلہ افزائی کرے ساڈی، تے انشاءاللہ تہانوں مایوس نہ کردے اور تہاڈے جیہڑے ٹائم دی جیہڑی قدر ہے اس نوں اسی ملحوظ خاطر رکھدے ہویاں جتنا وی کانٹینٹ ہوسی انشاءاللہ اس وچ کوئی نہ کوئی مقصد، کوئی نہ کوئی میسج چھپیا ہوسی، چاہے او مزاح دے طور تے ہی کیوں نہ آیا۔ تے امید کردے ہاں کہ ساڈا تہاڈا لمبا ساتھ رہسی اور امید ایہہ وی کردے ہاں کہ اسی انشاءاللہ تہاڈی توقعات تے پورا اترن دی پوری کوشش کرساں۔